انور ملدے سخن مکھانے۔ تے تھوڑا جیہا اگے چلنے آں نعت دی طرف۔ نعت دی صنف وچ جیہڑے جیہڑے شعراء نے اپنے پھل وکھیرے نیں، انہاں چ سب توں اچا ناں حضرت پیر مہر علی شاہ رحمۃ اللہ علیہ دا ہے۔ آپ نے آکھیا، اس صورت نوں میں جان آکھاں، جان آکھاں کہ جانِ جہان آکھاں، سچ آکھاں تے رب دی میں شان آکھاں، جس شان توں شاناں سب بنیاں۔ اک عاشق دی گل عاشق کیویں کردا ہے حضرت پیر وارث شاہ رحمۃ اللہ علیہ دے بارے چ؟ واصف علی واصف صاحب نوں کسے نے پچھیا کہ انہاں دا کی مقام ہے؟ انہاں لکھیا، وارث شاہ دے بارے اج بحث چلی، وارث شاہ دا کی مقام ہے جی؟ وارث شاہ دے بارے اج گل چلی، وارث شاہ دا کی مقام ہے جی؟ وارث مرشداں باجھ نہ سمجھ آوے، گرو والے دا وارث امام ہے جی۔ وارث عشق دے باغ دے وچ بیٹھا، کرے لفظاں نال گلکاریاں نی۔ کتے پریم دی ونجھلی وجدی اے، کتے عملاں باجھ خواریاں نی۔ گلاں وچوں پیا کڈھدا گل وارث، گل ہیر دی کدوں گل ہیر دی اے۔ گلاں وچوں پیا کڈھدا گل وارث، گل ہیر دی کدوں گل ہیر دی اے۔ وارث شاہ نے جو فرما دتا، گل پتھر دے اتے لکیر دی اے۔ وارث شاہ دی لوڑ تد پیندی، جد جگر دا پھوڑا کوئی پک جاوے۔ وارث آس دیاں منزلاں دسدا اے، بے آس عاشق جد تھک جاوے۔ جھوٹے فتوے سن کے قاضیاں دے، جد پریم پجاری کوئی اک جاوے۔ وارث شاہ دے جوگ نوں کون روکے، ویہڑے کھیڑیاں وچ بے جھک جاوے۔ تے آخر تے اس پنجابی شاعرہ نے جنہیں وارث شاہ نوں خراج تحسین پیش کیتا تے گوجرانوالے دی دھرتی دے اتے اوہ جمی پلی، امرتا پریتم، انہیں آکھیا، اج آکھاں وارث شاہ نوں کتوں قبراں وچوں بول، تے اج کتابِ عشق دا کوئی اگلا ورقہ پھول۔ اک روئی سی دھی پنجاب دی، توں لکھ لکھ مارے وین، اج لکھاں دھیاں روندیاں تے وارث شاہ نوں کہن۔ اوہ منظر یاد کرو آزادی دا، جدوں پاکستان ہندوستان توں الگ ہویا تے پنجاب دیاں ماواں دھیاں دے نال کی سلوک کیتا گیا۔ اوہ کہندی اے، اک روئی سی دھی پنجاب دی، توں لکھ لکھ مارے وین، اج لکھاں دھیاں روندیاں تے وارث شاہ نوں کہن۔ اٹھ درد منداں دیا دردیا، اٹھ تک اپنا پنجاب، اج بیلے لاشاں وچھیاں تے لہو دی بھری چناب۔ جتھے وجدی سی پھوک پیار دی، اوہ وجدی گئی گواچ، تے رانجھے دے سب ویر اج بھل گئے اس دی جاچ۔ اج آکھاں وارث شاہ نوں کتوں قبراں وچوں بول، تے اج کتابِ عشق دا کوئی اگلا ورقہ پھول۔ بہت شکریہ۔